سلام اللہم صلی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم الصلاة والسلام علیکہ یا رسول اللہ. اچھا تھوڑی پر صلاة کوئی نہیں ہاں جی یہ منڈر دے کیوں بیٹھے پڑھو الصلاة والسلام یا رسول اللہ وعلا آلکا وصحابک یا حبیب اوے دور کلو سائیں سن دے ہیں اوے دور کلو سائیں سن دے ہیں. سن گل دی سمجھ نہیں آتی میں آتا پیا کہ ساڈا نبی دوروں ہی سن دے لیکن گل کو اور بیان کرے اوے دور کلو سائیں سن دے ہیں او بج در سنواوے بئی چس ہے سبحان اللہ. اوے دور کلو سائیں سن دے ہیں بج در سنواوے بئی چس ہے بڑ پردہ سائیں دے پردہ دا کھائیں ٹکڑے کھاویں بئی چس ہے. پھر منظر میں کل دنیا دے بل شہر مدینے رامی بئی چس ہے. فقیر ہکڑی مرنا ہے مر سائیں دے نامے بئی چس ہے سبحان اللہ. فقیر ہکڑی مرنا ہے مر سائیں دے نامے بئی چس ہے. کملی والے یا کال کمل والے یا کال کمل والے یا. گل تو بڑی سوکھی جائیے نصیب اللہ دا تے عطا اللہ تے شفا اللہ دا گانا یاد کر لیندے ہو تو یہ بھی پڑھ کے سننے میں یقین ہے جی پڑھ لو تو اپنا فائدہ قبر کے اندر آج سدھر جیسے پڑھ لو ذرا. کال کمل والیا کال کمل والیا کال کمل والیا. اچھا تسی پٹھان ہو کہ نہیں پٹھان ٹھیک ہے تسی زندگی دی بیٹھے نہیں پڑھنا جڑے منہ تے رومال بیٹھی بیٹھے ہو پردہ کر کے آئے بیٹھے چاہو نہ موت ہوئے لگاؤ حضور دی محفل چ آ کے بندہ شرم نہیں کردا ایتھے تے نوری فرشتے آندے رہندے کہ اج اگر تسی منہ لکا لیا تا کملی والے نے منہ لکا لیا تو کچھ نہیں بننا. یہ سرکار نے منہ لکا لیا تو تیرا تے قبر وچ ہونا کوئی نہیں جتے ماں باپ رشتہ دار قبیلے بہن بھیڑا سارے چھڑ دے ونگے. میرے نبی نے فرمایا تیرے لگدا نہیں ایتھے انتہا ہے میں محمد کی ابتدا ہے. آج منہ نہ لگاؤ تے منہ بکھانا نہیں کہ آج بکھاؤ تے منہ بھی بڑھتی پئی فرشتے بنا رہے ہیں سونے تیرے ذکر چ فنا فنا آیا سی. اج کال کمل والیا کال کمل والیا کال کمل والیا کال کمل والیا. تیرے پہ نٹ گیا نو یا رسول اللہ کسے نہیں سنبھالیا. کال کمل والیا کال کمل والیا. جنہ دا عقیدہ کہ میرا نبی ہر دا سہارا بن دے ہوا پڑے کال کمل والیا کال کمل والیا. تیرے پہ لٹ گیا نو کسے نہیں سنبھالیا. کال کمل والیا کال کمل والیا. اونویں کوئی بیماری اکھاں دی بھی نہیں ہوندی اونویں کوئی بیماری
اکھاں دی بھی نہیں ہوندی جنہاں نے نا تیرا چم کے اکھیوں تے لا لیا سبحان اللہ اچھا تسی آپ سبحان صاحب آپ ہی گال کر رہے مسلک دی پرلے دھڑے دا بڑا عظیم عالم دین سی اشرف علی تھانوی صاحب بازاری زبان ساڑی کل کوئی نہیں عقیدہ اپنا ہوئے گا عقیدہ سنیا تھا کہ گواہی خیرہ تھی اشرف علی تھانوی ذات الشہید کتاب ہے انہوں نے دیو ویسے لکھ دیں کہ اگر تینوں کو بھاری جے مصیبت آ گئی ہے تو تیری مصیبت حل نہیں ہوندی پئی پریشانی حل نہیں ہوندی پئی تے کی کر آدھ رات علی اوٹھ دے 2 رکعت نفل پڑھ کے پھر حضور دا یہ جڑا نالین پا کے مثالی شکل حضور دے نالین دی مثالی شکل فرمائے حضور دا نالین پاک لے لے اینو پہلے چم لے پھر اکھیاں تے لا لے سبحان اللہ کون تاکہ سبحان اللہ سبحان اکھیاں اللہ تے لا لے ہن اکھیاں تے لا کے پھر اینو سر تے رکھ لے سر تے رکھ کے منہ مدینے وال کر کے حضور دی شان وچ چنگا سونا جا شعر پڑھ سبحان اللہ چنگا سونا جا شعر پڑھ کے اس تو بعد اکھ بند کر کے دعا مانگ مدینے والا میری مدد فرماوے تیری دعا اج مکی نو سی کملی والا کرم نوازی فرما دے اونویں کوئی بیماری اکھاں دی بھی نہیں ہوندی جنہاں نے نام تیرا چم کے اکھاں تے لا لیا کال کمل والیا کال کمل والیا تیرے بن ڈگیا نو کسے نہیں سنبھالیا کال کمل والیا کال کمل والیا ڈب نہیں سکتی کدی بیڑی طوفان اندر سبحان اللہ ڈب نہیں سکتی کدی بیڑی طوفان اندر جنہ تیرا نا آقا بیڑی تیل کھا لیا سبحان اللہ جنہ تیرا نا آقا بیڑی تیل کھا لیا کال کمل والیا کال کمل والیا شفا تو دی ہونی ہے محشر دے دن دی شفا تو دی ہونی ہے محشر دے دن وے جن تیرا سونیا جن تیرا سونیا جالی تینو پالیا کال کمل والیا کال کمل والیا کال کمل والیا کال کمل والیا اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد ہدیہ درود و سلام نذرانہ عقیدت بحضور سرور کائنات فخر موجودات جناب سرور انبیاء محبوب کبریا شب اسرا کی دولا احمد مجتبی سونے تے مٹھے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دیتے درود و سلام دا نذرانہ لا تعداد مرتبہ پیش کرن تو بعد اس کالی والا اور گرد و نواح دے غیور سنی مسلمان بھائی اللہ رب العزت دی برگاہ وحدانی کے اندر دعا گو ہاں کہ سرکار دے جوڑیاں دے صدقے آج دی اس بزم پاک دے اندر محفل پاک دے اندر
میں ناچیز گناہگار بدکار شیکار نو حق سچ بیان کر دی توفیق نصیب فرماوے